اچھا، ہن میں تہانوں نا، شوکت اور میرا سٹائل ویکھیں، میں تہانوں ہک دوہڑا نا درد آلے انداز وچ سناؤں، او میرا بیلی ہے واقعہ۔ اللہ پاک توں روز دعا منگنا۔ اچھا، چلو ٹھیک۔ شالا پیار نہ ہووے جگ تے۔ ہک تریڑ بے وتری دسدی اے زندگی دے قاسم نگ تے۔ چلو مگر میرا سٹائل تاں سنو نا۔ ہک تریڑ بے وتری دسدی اے زندگی دے قاسم نگ تے۔ اور دل ورگی شے نوں رکھنا پوندا اے اعتبار دی بکھدی اگ تے۔ ہر شام لٹی کے گھر ہٹنا، دھمی مڑ وس پونا ڈھگ تے۔ ہر شام لٹی کے گھر ہٹنا، دھمی مڑ وس پونا ڈھگ تے۔ اور جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جداں ڈاڈھیاں نال نہ لڑ سکیے، باہیں کسن دا فائدہ ہی کوئی نہیں۔ اور مینوں قاسم توں مجبور نہ کر، او دھنگی رسن دا فائدہ ہی کوئی نہیں۔ توں جو دکھ دی گل تے ہس پونا ایں، تینوں دسن دا فائدہ ہی کوئی نہیں۔ تو اللہ دی قسم چا کے پیا آہنا میرا، چلو، انج کرو بھئی عمر دے لحاظ نال میرا وڈا بھرا ہے، شاعری نوں چھوڑ۔ در صاحب اسے میرے موضوع نوں ہک دوہڑا آکھ کے گیا، فائدہ ہی کوئی نہیں۔ لیکن میں اس دل میرا بڑا کیتا ہے، لیکن چلو ہن تہانوں میں سنا چھڈیا۔ توں جو دکھ دی گل تے ہس پونا ایں، تینوں دسن دا فائدہ ہی کوئی نہیں۔ میں او شاعر ہاں جنوں ساری زندگی لوکاں نے نقل کیتا ہے، پر میں کسے نوں نقل نہیں کیتا۔ اللہ دی قسم چا کے پیا آہنا، میں زندگی چ او صنف لکھی ہے جیہڑی اج تائیں مڑ بعد چ کسے بندے جے لکھی ہووے تے میں دس چھڈو۔ میں سن 95 چ لکھیا ہی کہ ہک دینہہ دی گل ہے پانی دی چھل۔ واہ، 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 پوری کر۔ بھائی جان، تہانوں میں سنیندا پیا۔ پوری کر سر۔ ہک دینہہ دی گل ہے پانی دی چھل ہے، راوی دے کنڈھے میں دو پکھو پدھے۔ منظر رنگین آہی، جوڑا حسین آہی، اصلی اصیل ہن، رج کے شکیل ہن، میرے دل نوں بھانے، میں گھتے چا دانے۔ واہ، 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 واہ۔ پتہ نہیں مڑ شاعراں توں پچھیا اے صنف کیہڑی ہے۔ میرے دل نوں بھانے، میں گھتے چا دانے، ہک چنج ہلاوے، دوآ کوئی نہ کھاوے، ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن نہ ہسن۔ شوکت، پلیز۔ ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن نہ ہسن۔ ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن نہ ہسن۔ ہک چنج ہلاوے، دوآ کوئی نہ کھاوے۔ نہیں، صحیح ہے۔ بیماری ہے۔ میں بس اس گل دا پھر میرے سنن والے نوں یاد ہے۔ ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن نہ ہسن، جیہڑا پریشان ہے۔ میں چا اونوں اڈایا، دوجے نوں نپ کے چا پنجرے پایا۔ محبت عجیب اے، عقیدت عجیب اے، الفت عجیب اے، قربت عجیب اے۔ جینوں چھوڑ دتا اے، او اڈ کے نہ جاوے، جینوں قید کیتا اے، او پیوے۔ جینوں چھوڑ دتا اے، او اڈ کے نہ جاوے، جینوں قید کیتا اے، او پیوے نہ کھاوے، ہک پنجرے چ پھڑ کے دوآ باہر رووے، توبہ خدا دی شالا اے نہ۔ اے تک کے تماشا مینوں آیا ہاسا، میں دتا دلاسا تے دوویں اڈائی چا۔ شکاری چ اتنا ظرف ہونا چاہیے۔ اے تک کے تماشا مینوں آیا ہاسا، میں دتا دلاسا تے دوویں اڈائے چا۔ ہن پکھواں دی گل سنیا اے۔ جاون توں پہلے مگر پر ہلا کے، فضا اچ لہرا کے، کجھ گنگنا کے، میتھوں اچا ہو کے، ہوا اچ کھلو کے، آکھن پرندے، او ظالم درندے، او جاہل شکاری، ظلم نہ کمائے کر۔ ازلاں توں بنے ہوئے نہ جوڑے وجائے کر۔ رکھیں یاد قاسم محبت دے قیدی سزا کوئی نہیں ہوندے، قدماں چ مردن جدا کوئی۔ بس بھائی۔